أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. ابو بکر صدیق رفیق نبی دا ابو بکر صدیق رفیق نبی دا تے آخر تک نہ ہویاں جدائیاں نے دوجا عمر فاروق جرنیل وڈا او جینے کیتیاں خوب لڑائیاں نے او تیجا یار عثمان جوان سونا اور حق شہادت پائیاں نے علی شاہ مردہ تلوار پھڑ کے او خوب کیتیاں کفر لڑائیاں نے سچ پوچھو اینا بہادرانے شانہ وچ جہان دے پائیاں نے روم شام ایران نو فتح کر کے بانگا آن توحید سنائیاں نے مہتاب نبی دے جنتی یار سارے لکھیاں وچ قرآن گوائیاں نے سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، امت محمدیہ دے اندر سیدنا ابو بکر صدیق اور سیدنا عمر فاروق تو بعد جس شخصیت نو سب تو نمایاں ممتاز عرفہ مقام اگر کسی نو ملے ہے انہاں دا نام نامی اسم گرامی جناب سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ ہوئے، اور ایسا نمایاں اور عرفہ اور تمام تو الگ اللہ پاک نے شان مقام اور مرتبہ عطا کیتا ہے اس ہستی اور شخصیت نو دماد رسول دے نام تو جانے جان والے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ مجسمہ شرم و حیا پیکر حلم و سخات جناب ذی النورین
سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ حضرت عثمان نو خلفائے اربعہ دے اندر خلفائے اربعہ جڑے راشدین نے انہاں دے اندر تیسرا مقام اور مرتبہ ملے ہے جو دین اسلام دے دلائل نو ویکھ کے اسی اگر معائنہ کریے تو خلفائے اربعہ دے اندر چار جڑے خلیفہ بہترین گزرے نے اسلام دے انہاں دے اندر تیسرا درجہ تیسرا مقام سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دا اور عشرہ مبشرہ، عشرہ دا معنی 10، مبشرہ دا معنی جنہاں نو خوشخبری دے دیتی ہے نبی پاک نے اپنی زندگی اندر اپنی زبان چو 10 صحابہ نو بول کے کہا ہے کہ تساں جنتی ہو. انہاں دے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا تیسرا درجہ تیسرا مقام ہے. اور السابقون الاولون جڑے سب تو پہلے ہجرت کرنے والے نے انہاں دے اندر اگر مقام تے عظمت تے شان تے نام آندا ہے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا. اور ایسے عظیم صحابہ اکرام دی لڑی دے ایک بہترین ہیرے تے موتی ہے جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دوری دمادی دا شرف حاصل ہویا ہے. ایک نہیں بلکہ 2 بیٹیاں یکے بعد دیگرے نبی پاک نے سیدنا عثمان دے نکاح دے اندر دے چھوڑی ہیں. اور ایسی عظیم شخصیت ہے سیدنا ابراہیم علیہ السلام تو بعد اگر کسی شخصیت نو سب نالوں پہلے ہجرت دا شرف اور مقام حاصل ہویا ہے وہ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ. پہلی ہجرت حبشے دی طرف کیتی ہے سیدنا عثمان نے. پھر دوسری ہجرت کیتی ہے سب نالوں پہلے سیدنا عثمان نے مدینے دی طرف. اے 2 ہجرتاں اگر مقام تے شرف تے عظمت ملی ہے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو ملی. سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ یہ انہاں دا نام ہے عثمان رضی اللہ تعالی عنہ. اور انہاں دا لقب ابو عبداللہ اور ابو عمر جڑا زیادہ مشہور نہیں جانیا نہیں جاندا اور زیادہ مشہور جڑا لقب انہاں نو دتا جاندا ہے وہ ہے غنی دا لقب. سیدنا عثمان غنی اور ذی النورین اے 2 لقب تو بہت زیادہ پہچانے جان والے بڑے معروف لقب نے. اور والد دا نام عفان اور والدہ دا نام اروا یا عروا. اے والدہ اور والد اور نبی صلی اللہ علیہ وسلم دے رشتہ داری دے اگر لحاظ نہ دیکھیا جائے تو انہاں دی رشتہ داری بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بندی ہے. اور نبی پاک علیہ السلام تو عمر دے اندر 5 سال چھوٹے نے جدو نبی پاک مکے اندر آ چکے سن پیدا ہو چکے سن. آپ 5 سال دے سن جدو حضرت عثمان دی ولادت ہوئی. اور شروع دے اندر انہاں نے اسلام قبول کر لیا. اور اسلام قبول کس طرح کیتا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایویں چلدے چلدے اپنی پھپھو اپنی خالہ دے گھر دے اندر گئے. اپنی خالہ دے گھر اندر سیدہ سودا رضی اللہ تعالیٰ عنہ اپنی خالہ دے گھر دے اندر بیٹھے نے. اچانک عورتاں جویں گلاں کر رہی نے گلاں کردیاں گل آ گئی کہ ایک نبی آیا ہے جہدا نام محمد ہے کہندا میں رب دا سچا نبی ہے. واقعتاً او دی سچائی حق ہے وہ سچے نبی ہے. حضرت عثمان نے سنی گل سن کے سیدھے ابو بکر کو لائے. ابو بکر دے کولوں تصدیق کیتی. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا عثمان واقعتاً او نبی سچے نے میں کلمہ پڑھ چکے ہاں. حضرت عثمان نے ابو بکر نو کہا چل میں بھی اس نبی دا کلمہ پڑھ کے اس نبی دا صحابی تے مرید بننا چاہنا. ایویں زیادہ محنت نہیں کیتی گئی سمجھاؤن دی کیونکہ پڑھے لکھے انسان سن. والدین نے انہاں نو شعور ادب بہت زیادہ سکھلایا سی اور بیٹھن اٹھن دا انہاں نو بڑا پتہ سی. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے اندر ایک بڑی پیاری اسلام تو پہلے بھی یہ خوبی سی لیکن اسلام دے اندر آ کے اس خوبی نو اور 4 چند لگ گئے جذبات بڑھ گئے. حضرت عثمان سب تو بڑے اگر سخی سن نام تو جانے جاندے سن. سیدنا عثمان غرباء دے نال بڑا پیار کردے سن.
ਮਾੜਿਆਂ ਦੀ ਬੜਾ ਕੇਅਰ ਕੀਤਾ ਕਰਦੇ ਸਨ, ਖਿਆਲ ਕਰਦੇ ਸਨ। ਅਗਰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਸਾਡੇ ਅੰਦਰ ਕੋਈ ਮਾੜਾ ਹੈ, ਉਹਦੇ ਨਾਲ ਬੜੀ ਹੈਲਪ ਕਰਨੀ, ਮਾੜਿਆਂ ਦਾ ਖਿਆਲ ਕਰਨਾ, ਇਹ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੀ ਸਿਫਤ ਸੀ। ਔਰ ਬਹੁਤ ਬੜੇ ਤਾਜਰ ਸਨ, ਔਰ ਐਸੇ ਤਾਜਰ ਸਨ ਕਿ ਜਿਹਦੀ ਈਮਾਨਦਾਰੀ ਦੀਆਂ ਮਿਸਾਲਾਂ ਦਿੱਤੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਸਨ। ਤਾਜਰ ਵੀ ਸਨ ਔਰ ਈਮਾਨਦਾਰ ਵੀ ਸਨ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਤਾਜਰੀ ਔਰ ਈਮਾਨਦਾਰੀ ਦੇ ਬਰਕਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਨੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੂੰ ਬੜਾ ਮਾਲ ਦਿੱਤਾ। ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਵਾਲੇ ਇਹਦੇ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਸਨ, ਇੰਨੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਸਨ, ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲੋਰੀਆਂ ਦੇਣ ਵਾਲੀਆਂ ਮਾਵਾਂ ਕਿਹਾ ਕਰਦੀਆਂ ਸਨ, ਉਹ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੰਨਾ ਪਿਆਰ ਕਰਾਂਗੀ, ਇੰਨਾ ਪਿਆਰ ਕਰਾਂਗੀ ਜਿਵੇਂ ਉਸਮਾਨ ਨੂੰ ਉਹਦੇ ਮਾਪੇ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ, ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਮੈਂ ਐਵੇਂ ਪਿਆਰ। ਯਾਨੀ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਪਿਆਰ ਤੇ ਮੁਹੱਬਤ ਦੀਆਂ ਮਿਸਾਲਾਂ ਦਿੱਤੀਆਂ ਕਰਦੇ ਸਨ। ਮਾਵਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲੋਰੀਆਂ ਦਿੰਦੀਆਂ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਕਰਦੇ ਸਨ। ਇਹ ਸੈਯਦਨਾ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹु ਬੜੀਆਂ ਸਿਫਾਤ ਦੇ ਮਾਲਕ, ਬੜੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਬੜਾ ਸ਼ਾਨ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਅਤਾ ਕੀਤਾ। दो अजीम कम ऐसे कम ने जिन्हां दे अंदर सैयदना उस्मान नू अनोखा शान, अनोखा मरतबा, अनोखी इज्जत, अनोखा मुकाम मिले है। और ऐसी अल्लाह ने इज्जत दी है इन्हां दो कम्मां ते दो मार्कियां ते दो जगह दे ऊपर। वो केड़ियां दो जगह है, आइए जरा तवज्जो कीजिए। एक के बैते रिजवान और एक के गज़वाए बदर। इन्हां दो मौकियां दे ऊपर जिहड़ी शान उस्मान नू मिली है ना, वो किसी सहाबी दे हिस्से अंदर नहीं आई। सहाबा सारे अजमत वाले, शान वाले, मुकाम वाले। चूंकि अज सीरत उस्मान, शान उस्मान ते गल करांगे, जरा तवज्जो कीजिए। अल्लाह पाक दा कुरान और प्यारे हबीब इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरामीन दे अंदरों सन 6 हिजरी नबी पाक ने एक ख्वाब वेखिया कि असां इहराम पाए आ ते बैतुल्लाह दा तवाफ पे करने आ। नबी पाक ने फरमाया मेरे सहाबा तैयारियां करो, मक्के चलिए, जाके काबातुल्लाह दियां ज़ियारतां ते तवाफ करिए। सहाबा इकराम ने तैयारियां शुरू कीतियां ने। नबी पाक दे 1400 सहाबा तैयार हो के हुदैबिया दे मुकाम दे ऊपर जिस वक्त पहुंच के उधरों मक्के वालियां नू पता चलिया कि नबी पाक अपने 1400 सहाबा दे नाल मक्के दाखिल हो रहे ने। इन्हां मक्के वालियां ने रास्ते रोक दिते, बंद कर दिते कि बिल्कुल तुसां मक्के अंदर नहीं आ सकते, मक्के दे अंदर तुहाडा दाखला बंद है, मक्के दे अंदर तुहाडा दाखला बिल्कुल बंद हो गया, मक्के अंदर दाखिल नहीं हो सकते। नबी पाक सल्लल्लाहु सलाम ने फरमाया कि मेरे सहाबा मशवरा देवो की करिए, करीब पहुंच चुके हैं। लेकिन मक्के वाले जड़े ने इन्हां ने रोक दिता है। हालांकि कोई जंग दा इरादा नहीं, कोई लड़ाई झगड़े दा इरादा नहीं, असी बड़े अमन दे नाल मक्के अंदर दाखिल होवांगे, काबातुल्लाह दा तवाफ करांगे और सफा मरवा दी साई करांगे ते दो दो नफल पढ़ के रब कोलों दुआ करके जमजम पी के ते वापस आ जावांगे। ते मक्के वाले आकड़ गए, कहने लगे नहीं दाखिल होंदे ना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मेरे सहाबा मशवरा देवो हुण की करिए। फरमाया कि एक कासद बना के, एक सफीर मैं अपना बना के मक्के दी तरफ भेजना, उन्हां नू जाके ब्रीफिंग दवे, उन्हां नू जाके इतमाद अंदर ले। असां कोई जंग करन दा इरादा लैके नहीं आए, ना साडे कोल समान है जंग दा, असां ते काबातुल्लाह दे दीदार वास्ते, जियारत वास्ते आए हां, लिहाजा ना रोकिया जाए। ते हजरत उमर नू खड़िया कीता गया। फरमाया नहीं, हजरत उमर नू क्योंकि बड़े जशीली तबीयत दे ने, अगर उन्होंने कोई गल अभी नबी कीती, कोई गल मेरे खिलाफ या नबी दे खिलाफ कीती, ते उमर ने नहीं वेखना भी ये कौन है अगे, उमर ने जड़ा है ना ओदा काम तमाम कर देना है। लिहाजा उमर नू ना। फिर करदियां करांदियां हजरत उस्मान दा नाम आया है। हजरत उस्मान के ऊपर सारे सहाबा नबी पाक ने इतमाद किया है। और इतमाद करके नबी, तवज्जो मेरे वल करना, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम रवाना कर लगे ने, ए उस्मान जा मक्के वालियां नू जाके खबरां दे कि असां लड़ाई करने वास्ते नहीं आए। इधरों उस्मान चले गए ने और उधरों रब दा कुरान नाज़िल हो गया। अल्लाह पाक ने की फरमाया है, ए मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाबे मुहम्मद, जरा जाके बेदार हो के मेरे अल अखा चखा पाया करो, एवं थले नीवियां ना पाया करो, मेरे अल वेख के जरा गल सुनो और मैं तुहानू सुनावा, सुनान दा मजा और सुनन दा मजा आए। अल्लाह पाक ने ऐलान फरमाया है, फरमाया लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीना इज़ युबाजिऊनका तहता शजरा फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़ला सकीनता अलैहिम व असाबहुम फतहन करीब।
اللہ فرماندے نے اے میرے نبی دیو یارو میں تواڈے نال راضی ہو گیا میں تواڈے تے خوش ہو گیا نبی پاک نے حضرت عثمان نو ٹور چھڑے آئے مکے والیاں جڑی سازش کی تھی ملتان والیوں توجہ کرنا اے مکے والیاں نے کیا اے عثمان جم جم کے آ بار بار آ تیرے واسطے سارے رستے مکے دے کھلے نے کعبۃ اللہ دے اندر داخل ہو جا زمزم پی لے اور کعبۃ اللہ دا طواف کر اور صفا مروہ دی سعی کر تیرے واسطے اجازتاں نے اور تیرے نبی دے صحابہ واسطے کوئی اجازتاں کوئی نہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرما لگے او مکے والے او کن کھول کے سن لو اکھاں کھول کے تک لو جدوں تک میرے نبی نو اجازتاں نہیں ملن گیاں کعبۃ اللہ دے طواف دیاں میں حضرت عثمان بھی ادوں تک کعبۃ اللہ دا طواف نہیں کراں گا میں اس وقت تک کعبۃ اللہ دا طواف نہیں کراں گا تے حضرت عثمان کی آندے نے او مکے والیو کن کھول کے سن لو حضرت عثمان دا اعلان تے نبی پاک دے نال محبت دی انتہا تے محبت دا اظہار کی فرماندے نے سرکار جے نہ ہو سر میں نہ طواف کر ساں سرکار جے نہ ہو سر میں نہ طواف کر ساں سرکار نال جیساں سرکار نال مرساں سرکار جے نہ ہو سر میں نہ طواف کر ساں سرکار نال جیساں سرکار نال مرساں عثمان دے دل دے اندر کنا پیار مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا مکے والے کی کہنے لگے مکے والے گرفتار کر لیا اور گرفتار کر کے خبراں نبی علیہ السلام تک پہنچا دیتیاں اے سونے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے حضرت عثمان نو نعوذ باللہ استغفر اللہ قتل کر دیتا گیا ہے میرے پیغمبر دے کنہ تک کے خبراں پہنچیا نے میرے پیغمبر اچانک کھڑے ہو گئے فرمایا اے میرے صحابہ عثمان نو تے شہید کر دیتا گیا ہے حالانکہ مکے والیاں دے نال اسا کوئی ایسا برا قدم نہیں اٹھایا نہ اٹھان دا ارادہ آئی تے مکے والیاں نے کی کیتا ہے میرے عثمان نو ذبح کر دیتا ہے جدو انہیاں خبرہ پہنچیا میرے سونے پیغمبر فرماندے نے اے میرے صحابہ اے میرے ہاتھ بیعت کرو عثمان واسطے اج اسا اس مقام تو واپس نہیں جاواں گے جدو تک عثمان دے قتل دا بدلہ نہیں لے لیواں گے کیونکہ عثمان ہے جدیاں شرما تے حیاواں دا تذکرہ اللہ دے ستا آسمانہ دے اوپر ہو رہے آئے عثمان ہے او جدے تے رب راضی ہے عثمان ہے جدے تے رب دا پیغمبر میں بھی راضی ہوں رب راضی ہوئے پیغمبر راضی ہوئے اج دا کالا کیڑا گٹر دا اٹھ کے کالے دل والا کالی سوچ کالی فکر والا کالے خیالہ والا اٹھ کے کہے عثمان احد اندروں فرار ہو گئے سن رب فرما رہے نے میں معاف کر دیتا تو فراری دے فتوے لا کے اور بیت رضوان دے اندر کے ہوتے موجود کوئی نہیں سی حالانکہ میرے پیغمبر نے اپنا ہاتھ حضرت عثمان دے ہاتھ دے نال تشبیہ دے کے فرمایا اے دنیا کائنات دے لوگوں اے ہاتھ میں پیغمبر دا ہاتھ نہیں بلکہ حضرت عثمان دا ہاتھ ہے اور سنو کان کھول کے سنو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ او عظیم شخصیت ہے جدے تے رب راضی ہوئے جدے تے پیغمبر راضی ہون ابو بکر راضی ہوئے عمر راضی ہوئے علی راضی ہوئے پیغمبر دے تمام صحابہ راضی ہون اج دا کوئی گندا گٹر دا کالا کالے دل والا کالے ذہن والا کالے کپڑے والا اٹھ کے کہے کہ عثمان دے اوپر میں راضی نہیں اور یاد رکھ
अख कान खोल के सुन ले, हजरत उस्मान ओ अजीम शख्सियत है और जिदा हया आसमान ते रब दे मलाइका करते ने और जिदा हया पैगंबर दी जात करती है। उस्मान ओ उस्मान है जिहड़ा रब दियां जन्नतां दा वारिस है। उस्मान ओ उस्मान है जिहड़ा रब दियां जन्नतां दा परौना ते लाडला है। हजरत उस्मान ऐसी अजीम शख्सियत है। हजरत उस्मान कोई जलदा ते जले मैं जलावांगा, मैं ते रुतबे सहाबा दे सुनावांगा। ओए सुनना चाहते हो रुतबे सहाबा दे? शेख साहब सहाबा दे रुतबे, अगर सहाबा नहीं ते अल्लाह दी कसमे साढ़े तक दीन नहीं पहुंच सकता। सहाबा दे बारे साडा ईमान साडी मुहब्बत की आंदी है। पैगंबर दा सहाबी साबित हो जाए पैगंबर दा सहाबी है। कोई भी गलती तलाश करिए सहाबा दी साडा ईमान गवारा नहीं करता। जेड़ा सहाबी है साडे कोल कुरान मौजूद है, रजी अल्लाह जिदे ते रब राजी हो जाए, जिदे ते पैगंबर राजी हो जाए, पैगंबर ते ओ राजी हो जान। तुहाडा मेरा हक नहीं बनदा कि ओदे ऊपर जरा करिए, ओदे ऊपर इख्तिलाफात रखिए, ओदे बारे तानो तशनी करिए। नबी पाक दे सहाबा कौन सहाबा ने? कोई जलदा ते जले मैं जलावांगा, मैं ते रुतबे सहाबा दे सुनावांगा। कोई जलदा ते जले मैं जलावांगा, मैं ते रुतबे सहाबा दे सुनावांगा। रब ते ओ राजी, रब ओ ना ते राजी, बाकी सब कुछ तो कबाजी। मैं कुरान खोल खोल के वखावांगा, मैं ते रुतबे सहाबा दे सुनावांगा। कोई जलदा ते जले मैं, लगदा ढिले ढिले हो। कोई जलदा ते जले मैं जलावांगा, मैं ते रुतबे सहाबा दे सुनावांगा। सहाबा दा जो मौजू होए ना, उदों चाहिए बयान करने वाले दे भी पैरों तक पसीना आया होए ते सुन वालियां नूं भी पसीना आ जाए, क्योंकि सहाबा दी गल हो रही है। जुरत, ये जुरत वाली आवाज़ होंदी है, लिहाजा तुहाडे अंदर वो जुरत नज़र नहीं आ रही। मैं कल्ले जुरत विखाई जावां है, कल्ली खप जावां जुरत विखा विखा के। बहरहाल खैर तुसी तवज्जो दे नाल जरा मेरा साथ दिओ। कोई जलदा ते जले मैं जलावांगा, मैं ते रुतबे सहाबा दे सुनावांगा। मैं सहाबा तो जवानी वार जावांगा, मैं ते रुतबे सहाबा दे सुनावांगा। लक़द रज़ी अल्लाहु अनिल मुअमिनीन इज़ युबायिऊनका तहता अश-शजरा फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़ल अस-सकीनता अलैहिम वअसाबहुम फ़तहन करीबा। नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु। कौन उस्मान है? नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, ऐ मेरे सहाबा मेरे हाथ दे ऊपर बैत करो, मेरे हाथ दे ऊपर हाथ रख के उस्मान वल्लों बैत करो। मेरे पैगंबर दा हाथ मुबारक आ गया है और मेरे पैगंबर अलैहिस्सलाम दे हाथ मुबारक दे ऊपर हजरत अबू बकर दा हाथ आ गया है, ऊपर हजरत उमर अली मुर्तजा नबी पाक अलैहिस्सलाम दे 1400 सहाबा दा हाथ आ गया है। ऊपर मेरे पैगंबर ने अपना हाथ लहरा के फरमाया, ऐ मेरे सहाबा ऐ हाथ उस्मान वल्लों मैं नबी प्यार रखना वा।
یار جنوں کہہ دے نا، جنوں کہہ دے میرا پیغمبر کہ اے ہاتھ تے میرے عثمان دا ہاتھ تے، یقین جانو اودی تے اڈی چاہ دے نال زمین تے لگنی نہیں چاہیے۔ میں کسی نو کہہ دینا ماشاءاللہ میری محبت، میرا پیار، میرا ٹائم سارا تیرے واسطے، وہ بندہ اتنا خوش ہوندا ہے یار مینوں دسو عثمان دی عظمت دے شان دے کیا کہنے، جنوں میرے پیغمبر فرمان اے ہاتھ میرا ہاتھ نہیں بلکہ عثمان دا ہاتھ ہے، سیدنا عثمان دا ہاتھ ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 1400 دے اوپر اپنا ہاتھ رکھیا، آسمان والا رب اے سارا منظر ویکھ کے خاموش نہ رہ سکیا، آسمان والے رب دی رحمت جوش اندر آئی ہے۔ آسمان والے رب نے فرمایا اے سونے محبوب جی نیچے تواڈا ہاتھ تے اتے 1400 صحابہ دا اتے پھر عثمان دی طرفوں تواڈا، اینا 1400 صحابہ دے ہتھاں دے اوپر ہاتھ میں رب دا بھی ہاتھ شامل ہے، میں رب دا ہاتھ شامل ہے۔ تواڈی فتح فتح نال کی فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، بے شک یقین جدوں قد دے اوپر لام داخل ہو جائے مانا یقین اندر بدل جاندا ہے۔ فرمایا لقد رضی اللہ، اللہ پاک یقیناً راضی ہو گئے نے اللہ کنا دے نال۔ فرمایا عن المؤمنین، مومنہ دے نال۔ اللہ کیڑے مومن نے؟ فرمایا اذ یبایعونکا، او مومن جنہاں نے تیرے ہاتھ دے اوپر بیعت کر لئیے، حدیبیہ والے مومن۔ اللہ بیعتاں تے بڑیاں ہوئیاں نے، کیڑی بیعت دی گل کر رہے ہو؟ فرمایا تحت الشجرہ، جڑی درخت دے نیچے بیعت کیتی گئی ہے۔ فعلم ما فی قلوبہم، اللہ فرماندے نے میں جان کر کے انہاں دے دلاں نوں ویکھے آئے، انہاں دے دلاں اندر رب دی محبت اور پیغمبر دی محبت تو سوا دنیا دا لالچ ہی کوئی نہیں، دنیا دا ہرس ہی کوئی نہیں۔ فَأَنزَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ، اور انہاں دے دلاں دے اوپر میں رب نے آسمان تو اپنی رحمت دا سکون نازل کر دیتا ہے۔ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا، اللہ فرماندے نے پریشان نہ ہویا جے، فتح تے ہمیشہ حق والیاں دی فتح ہے، اے نہ پریشان ہویا جے، نہ پریشان ہویا جے۔ میرے پیغمبر نے بیت رضوان دے اندر اپنا ہاتھ جیڑا ہے، اپنا ہاتھ عثمان والوں رکھ کے ثابت کیتا ہے عثمان میرے پیغمبر تو جدا، میرے پیغمبر تو جدا کوئی نہیں۔ اللہ پاک نے ایسی عظمت تے ایسا شان عثمان نو عطا کیتا ہے، حضرت عثمان اس محفل اندر مجلس اندر اس موقع تے نہیں، لیکن شان تے مقام ساریاں نالوں زیادہ پا گئے نے۔ دوسرا موقع آیا، دوسرا موقع غزوہ بدر دیاں تیاریاں کر رہے نے، میرے پیغمبر دے 313 صحابہ نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آگے سونے محبوب جی میں بھی ساز و سامان تیار کر رہے ہاں۔ میرے پیغمبر نے فرمایا عثمان تسا کوئی نہیں جانا، اے عثمان تسا کوئی نہیں جانا، جانتا ہے نا عثمان کہ میری بیٹی تواڈی بیوی سیدہ رقیہ بیمار نے، چچک دی بیماری دے اندر مبتلا ہو گئیاں، میری بیٹی تواڈی بیوی بیمار ہے، لہذا انہاں دی تیمارداری مدینے دے اندر رہ کے کرو۔ حضرت عثمان پریشان ہو گئے۔ میرے پیغمبر نے فرمایا عثمان پریشان نہ ہو، اے عثمان غم زدہ نہ ہو، اے عثمان پریشان نہ ہو، ایس غزوے دے اندر تسا نہ جاؤ گے، مدینے اندر رہو گے، مدینے اندر رہندیاں ہویاں توانو مال غنیمت تواڈا حصہ ملے گا، اور اجر دے اندر جویں دوسرے میرے صحابہ نو اجر ملے گا، توانو مدینے اندر رہن دے اندر اجر ملے گا۔ یعنی بیوی بیمار ہے گھر دے اندر، لہذا جہاد دے اوپر نہیں جانا، بیوی بیمار ہے جہاد دے اوپر نہیں جانا۔ نوجوانوں غور کرو، معاشرے دی تلخ حقیقت، گھر دے اندر بیوی بیمار ہوئے، نوجوان جڑا ہے وہ دینی تبلیغی دوریاں تے نکل جائے، اسلام شریعت آندی ہے کہ نہیں جائز تیرے واسطے،
کیونکہ جہاد ایسا عظیم عمل ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اجازت نہیں دیتی. کیوں؟ کیونکہ تیری بیوی بیمار ہے، بیوی دی تیمارداری، او دا خیال، او دے اخراجات اٹھانا تیرے واسطے جہاد ہوئے گا. اس واسطے بیوی دا مقام عظمت ہے. مینوں دسو یہ تے بیوی ہے تے جے ماپے ہون، جے ماپے ہون اے تے بیوی ہے، جے ماپے ہون تے انہاں دا مقام تے عظمت کی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں عثمان تسی رہو ایتھے. نبی پاک علیہ الصلوۃ والسلام چلے گئے. ٹائم گزرتا گیا، وقت گزرتا گیا. سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا بیماری دی شدت دے اندر تے حضرت عثمان نو عرض کر دیاں نے اے میرے سر دے تاج عثمان مینوں کھڑا کرو، مینوں کھڑا کرو، میں بیٹھنا چاہنی ہاں. سیدہ رقیہ بیٹھ گئیاں نے. سیدہ رقیہ فرماندیاں نے عثمان دس میرے بابا دی کوئی خبر، میرے بابا تے میرے بابا دے یاراں تے صحابہ دی کوئی خیر و عافیت بدر دی طرف گئے نے جہاد دے اوپر، کوئی خیر و عافیت دی خبر کوئی ہوئے تے دسو. فرمایا اے رقیہ پریشان نہ ہو، تیرے بابا انشاءاللہ خیر و عافیت دے نال بدر دا مارکا جیت کر کے فتح لے کے گھر اندر آن گے. تھوڑی دیر گزری ہے. فرمایا نہیں عثمان اے جڑا میرا دل ہے بڑا بے چین ہے. میرے نبی میرے سر دے، میرے نبی اور میرا اصل سہارا میرے محبوب پیغمبر میرے ابو جان نبی پاک علیہ الصلوۃ والسلام اے صحابہ 313 لے کر کے ساری زندگی دی کمائے میدان جہاد اندر چلے گئے نے. پتہ نہیں اللہ ہی خیر کرے، جاؤ تے صحیح کسے اونچی پہاڑی تے چڑھ جاؤ، پتہ کر کے آؤ کہ کی خبراں نے میرے نبی دیاں، کی خبراں نے میرے بابا دیاں، کی خبراں نے. حضرت عثمان باہر گئے نے، گھر اندر آ گئے نے. فرمایا رقیہ نہ پریشان ہو، نہ غم کر، تیرے بابا جلدی واپس فتح لے کے آ جان گے. سیدہ رقیہ فرماندیاں نے نہیں عثمان میں بڑی بے چین ہاں، میں بڑی بے چین تے بے قرار ہاں، کوئی خبر لے کے آ، کوئی خبر لے کے آ. فرمایا رقیہ پانی پی لے. نہیں عثمان ادوں تک حلق تو نیچے پانی نہیں پہنچے گا جدوں تک اپنے ابو دیاں خیرت دیاں خبراں نہیں لے لواں گے. ملتان والے ہو جان دیو نا جیڑیاں بیٹیاں ہوندیاں نے ماپیاں تو اپنا سب کچھ قربان کر دیندیاں نے، اور بیٹی ہوئے محمد دی بیٹی ہوئے پھر حالات و واقعات تے کیفیت کی بندی ہے انسان دی. سیدہ رقیہ فرماندیاں نے جاؤ جا کے پتہ کر کے آؤ. حضرت عثمان ایک اونچی پہاڑی دے اوپر چڑھ گئے نے. حضرت عثمان اونچی پہاڑی تے چڑھ کے ویندے نے. ایک قافلہ ایک اونٹ آ رہے ہے تے اللہ اکبر دے نعرے مار رہے ہے، اے تو بہت دور ہے تے فتح دی خبر لے کے آ رہے ہے. ہجے تے پیغمبر دے صحابہ تے ہجے بڑی دور نے، ہجے تے صرف ایک قاصد مدینے دے اندر خوشخبری دین واسطے آ رہے آئے نے. جس وقت واپس آئے سیدہ رقیہ نو دوڑ کر کے خبر دے لگے اے میری رقیہ، اے میری رقیہ، اے میری زوجہ، اے میری رقیہ کھڑی ہو جانا، مبارک ہوئے تیرے بابا فاتح بن کے غزوہ بدر چوں واپس آ رہے نے، جلد ہی انشاءاللہ واپس مدینے اندر پہنچ جان گے. حضرت عثمان نے ایک آواز ماری ہے، دو آواز، تین آوازاں لگائیاں، لیکن رقیہ دنیا تو جا چکیاں سن. رقیہ بابا دارا تک دیاں دنیا تو جا چکیاں سن. حضرت عثمان سامنے کھڑے ہو کے فرماندے نے رقیہ بڑا بابا بابا کر رہی سے، ہن تے بول دی بھی کوئی نہیں، جواب بھی کوئی نہیں دے رہے. میں کیا عثمان اج رقیہ کی میں بولے؟ رقیہ تے رب دیاں جنتاں دی مہمان بن گئی ہے، رقیہ دنیا چھوڑ کر کے چلی گئی ہے. اج رقیہ دیاں اکھاں کھلیاں رہ گئیاں نے. حضرت عثمان دیگر کوئی مدینے اندر صحابہ سن، انہاں دا ساتھ لے کے غسل کفن دا انتظام کر کے اور مدینے دے قبرستان دے اندر دفن کرن واسطے جا رہے نے. قبر دے اوپر مٹی پا رہے نے، جنازہ پڑھا لیا دفن کر کے مٹی پا رہے نے. ادھروں میرے پیغمبر بھی اتنے وقت دے اندر صحابہ دا قافلہ لے کے مدینے اندر
پہنچ گئے نے. میرے پیغمبر اڈیاں چک چک کے ویندے نے, کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے. صحابہ فرماندے نے محبوب جی کی تلاش کر دے ہو؟ فرمایا میرا عثمان تے میری رقیہ ایتھے نظر کوئی نہیں آ رہی. میرے عثمان نو کسے دسیا نہیں, اساں فاتح ہو کے مدینے دے چوک اندر کھڑے ہاں. فرمایا سونے محبوب جی رقیہ تواڈا راہ تک دیاں رب نو جا ملیاں نے, فوت ہو گئیاں نے. انہوں دفن کرن واسطے عثمان قبرستان اندر گئے نے. میرے پیغمبر اینا قدماں تو پلٹے نے قبرستان دے اندر. حضرت عثمان نے ویکھیا محبوب علیہ الصلوۃ والسلام نو. حضرت عثمان دوڑے نے آن سینے نال لگے نے, زارو کتار رو پے. میرے پیغمبر فرماندے نے عثمان حوصلہ کر, اے فیصلے میرے رب دے فیصلے نے. حضرت عثمان عرض کردے نے محبوب جی میں اس وجہ تو نہیں رو رہا, موت تے آئی جانی ہے اج نہیں تے کل. اگے تواڈا میرا رشتہ دماد والا رشتہ سی, سسر والا رشتہ سی. اج تو بعد عثمان نو سب تو وڈا دکھ ایک آئے گا, اے دمادی والا رشتہ میرے پیغمبر دے نال ٹوٹ گیا ہے. میرے پیغمبر نے فرمایا عثمان پریشان نہ ہو, میری بیٹی ام کلثوم گھر اندر ہے, میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح میں تیرے نال کر دیواں گا. ام کلثوم بھی فوت ہو گئیاں. میرے پیغمبر نے فرمایا اگر میریاں 40 بیٹیاں, بعض روایت اندر 30 بیٹیاں 10 بیٹیاں, اگر 40 بیٹیاں میریاں ہوندیاں تے اے عثمان میں یکے بعد دیگرے تیرے نکاح اندر دیندا جاندا. کیوں عثمان ایک وفا دا پہ کرے, عثمان شرم و حیا دا پہ کرے. اے کون عثمان نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم. اے عثمان نام ہی بڑا پیارا ہے. بندہ عثمان دے نام دا مطالعہ کر لے, بندہ کدی بھی عثمان دے بارے تانو تشنیع نہیں کردا. حضرت عثمان نام ہی اتنا اعلیٰ ہے, نام ہی بول بول کے دستا ہے. حضرت عثمان عین سین میم الف اور نون 5 حروف دا مرکب ہے. حضرت عثمان 5 حرف ہون تے بندا ہے عثمان. عثمان دی پہلی عین ہے, عثمان دی پہلی عین بول کے دس دیئے جڑا عثمان دے بارے تانو تشنیع کرے, گستاخی کرے, دنیا اندر اور آخرت دے اندر عثمان دی عین دس دیئے عبرتناک سزا انہوں مل کے رہے گی. جڑا عثمان دی گستاخی کرے عبرتناک سزا ہے, اور عثمان دی ساتھ دس دیئے وہ جنیاں مرضی نیکیاں کر لے. عثمان دی ساتھ دس دیئے جدے دل اندر عثمان دے بارے بغض حسد ہوئے گا وہ ہر ثواب دے کولو محروم ہو جائے گا. اور عثمان دی میم دس دیئے کہ او دے دل دے اندر رب دی محبت دیرہ تے جگہ تے بسیرہ نہیں کر سکتی. جدے دل اندر عثمان رضی اللہ تعالی عنہ دے بارے نفرت ہوئے, حسد ہوئے, بغض ہوئے, کینہ ہوئے, اور عثمان دی الف دس دیئے اور رب دیاں الفتہ دے کولو دور کر دیتا جائے گا. جدے دل اندر عثمان دا پیار تے محبت نہیں ہوئے گی, اور عثمان دی آخری حرف نون دس دیئے او ہر ناکامی او دا مقدر بن جائے گی. جڑا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی دل اندر بغض تے اور کینہ رکھے گا. فرمایا لقد رضی اللہ عن المؤمنین. حضرت عثمان کون عثمان ہے؟ اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک اس طرح میرے گھر اندر اس طرح اپنیاں پنڈلیاں تو کپڑا ہٹایا ہے, چادر ہٹائی ہے تے ٹیک لگا کے چار پائی تے بیٹھے نے. دروازہ کھڑکیا, دروازے تے کون آیا؟ ابو بکر نے اجازت طلب کیتی ہے, نبی پاک نو ملے نے, اپنی حاجت اپنا مسئلہ بیان کیتا ہے. میرے
पैगंबर इसे हालत अंदर बैठे रहे थे, वापस चले गए अबू बकर। हजरत उमर आए, इजाजत तलब की थी, ये वापस चले गए ने। जिस वक्त वापस चले गए, तीसरी मर्तबा दरवाजा खड़के है। फरमाया दरवाजे ते कौन है? मैं उस्मान आया वहां। मेरे पैगंबर जल्दी जल्दी बैठ गए ने और अपना तय बंद अच्छी तरह बंद लिया है। जड़ियां पिंडलियां ते कपड़ा नहीं सी, इन्हां पिंडलियां दे ऊपर कपड़ा पा ले आए और बड़े अदब ते बड़े हया दे दायरे अंदर रह के बैठ गए ने। वापस चले गए। उस्मान मां जी आयशा सिद्दीक़ा अर्ज कर दिया ने, सोने महबूब जी अबू बकर मेरे बाबा आए, लेकिन तुसा उसी तरह बैठे रहे। उमर आए, उसी तरह बैठे रहे। उस्मान आए ते तुसा अपनियां पिंडलियां ते कपड़ा पा लिया। फरमाया आयशा बड़ी बोली है, ओ जिदा हया आसमान दे रब दे मलाइका फरिश्ते करदे ने, मैं रब दा नबी हो के ओदा हया क्यों ना करा? मेरी पिंडली तो कपड़ा हटिया होए और हजरत उस्मान आए, ओ शर्मो हया दी वजह दे नाल अपना मसला बयान ही ना कर पाए। इधर वेखियो हाशमी साहब, ए पिंडली हुंदी है, इथों कपड़ा हटिया, ये तो कोई शर्मो हया दे दायरे तो बाहर गल कोई नहीं। अगर हटिया भी रवे कोई एडी वड्डी गल नहीं, मर्द मर्द नूं वेख लवे लै लत, लेकिन इन्ना हया हजरत उस्मान, मैं तेनू हया दी गल सुनावा, मुल्तानियों तड़प जाया जे। हया हया उस्मान दा कितना हया है। हजरत उस्मान ने जिस वक्त अपना हाथ नबी दे हाथ ते रख के बैत कर ली है ना, जिस वक्त बैत कर ली है, हजरत उस्मान ने मरदे दम तक नहाउंदिया वक्त भी ए हाथ नाफ तो थले नहीं जान दिता। ये हया सी उस्मान दा, मरदे दम तक नाफ तो नीचे हाथ नहीं जान दिता। गैर शरी काम नहीं, हाथ लग जाना, लेकिन नाफ तो थले हाथ नहीं जान दिता। हया हजरत उस्मान दा, हया हजरत उस्मान रजी अल्लाह ताला अन्हो दे अंदर। मैं हया दी गल करा, हया नहीं मुकदा। अगर हया दी गल करा, हजरत उस्मान दे सर दे बालां तो लैके पैरां दे नाखना तक इतना हया है। अज दी एक जवान ते बाकिरा कंवारी औरत दे अंदर भी इन्ना हया कोई नहीं। हजरत उस्मान दे अंदर इन्ना हया, अज दियां जवान लड़कियां चो हया निकल गया है। बस शॉर्टकट जिहा लिबास पाओ, मोबाइल फोन टच एंड्राइड कोल होए, दो चार वीडियो बनाओ, टिकटॉक ते लाओ ते वायरल होवो, लोगों दियां काला सुनो ते बेहयाई दे अड्डे चलाओ, फिर बस दुनिया साडी है, दुनिया साडी है। ऐ मेरी बहना, खुदा दा वास्ता, खुदा दा वास्ता, अगर तेरा बाप दिहाड़ीदार है, दिहाड़ी करने वाला है, माड़ा है, कोई गल नहीं, लेकिन इज्जत असल चीज़ है, इज्जत जायदाद है। अपनी गैरत दा हया कर, अपनी इज्जत दी हिफाजत कर। अगर इज्जत दी हिफाजत कर लेंगी, याद रख असल गैरत, असल साजो समान ऐ साजो समान है। अगर इज्जत दी हिफाजत और गैरत दी हिफाजत कर लेंगी, मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे हजरत उस्मान रजी अल्लाह ताला अन्हो, मैं जिस वक्त वेना वा हजरत उस्मान रजी अल्लाह ताला अन्हो दी सिखावत, गज़वा तबूक दा मौका आया, मेरे पैगंबर ने चंद चंदे दा ऐलान कर छोड़े आए। हजरत उस्मान ने अपनी जेब अंदरों एक थैली कड्डी है, 1000 दिनार लिया के नबी दी झोली अंदर ढेरी कर दिते ने। किन्ने दिनार? 1000 दिनार। दिनार हुंदे सन सोने दे, तेरा दिनार हुंदा सी 4 माशे ते गालबन 2 रत्तियां दा। एक तोले दे अंदर 12 माशे हुंदे ने, एक तोले अंदर 12 माशे हुंदे ने। एक तोले दा हिसाब ला लो इस टाइम किन्ना बनदा है। एक दिनार 4 माशे ते कुछ रत्तियां दे बराबर एदा वजन हुंदा सीगा, और एक तोला 12 माशियां दा हुंदा है। अगर इनू ज़रब दईए ना, कमो पेश 2.5 करोड़ रुपया बनता है। हजरत उस्मान ने अपनी जेब चो 2.5 करोड़ कढ़िया, महबूब दी झोली च रखता, फरमाया जिहाद की तैयारी करो, मैं उस्मान दा जान माल सब कुछ ही दीन वास्ते हाजिर है। 2.5 करोड़ रुपया नबी दी एक वास्ते कढ़ के रख देना, ये कोई मामूली गल है? साड़ियां मस्जिदां दा बिल आ जाए, सानू ते लिख के लाउणा पैंदा पंफलेट कि सारे साथी हिस्सा मिला दे, या खतीब ऐलान करेगा भाई सारे साथी उठो 50, 100, 200, 500, 1000 दियो ताकि बिल पूरा करिए। हजरत उस्मान ऐसे सखी इंसान सन, ऐसे सखी इंसान सन। 2.5 करोड़ रुपया जेब चो कढ़ के मुस्तफा दे सीने दे अपने झोली दे अंदर रखिया।
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح چولی دے اندر اے سونے دے سکے چمکدے ہوئے اس طرح سیدھے پور الٹے کر رہے نے الٹا رہے نے چھن چھن دی آواز آئے میرے پیغمبر فرماندے نے ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم اللہ دی قسم عثمان اج تو بعد کوئی بھی عمل کر لے اینو کوئی بھی عمل نقصان نہیں دے پائے گا کی ترجمہ بن گیا حضرت عثمان گناہ بھی کر لیں لیکن عثمان پھر بھی رب دیاں جنتاں دا مہمان بن گیا ہے عثمان نے میرے دل نو راضی کر دیتا ہے میرے دل نو خوش کر دیتا ہے پیاریو حضرت عثمان او عظیم ہستی ہیں جدے بارے رب دا قرآن بول بول کے بار بار کہہ رہے آئے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر یہ انج سمجھو اے تواڈے تے ازمائش ہے جمعہ میں مڈو سڈو پھر شروع کر کے 2:30 تے کم لے جانا 12:30 تو 1:30 سی نا پھر 2:30 تے کم لے جانا ہے تے تسی ساتھ دیو تے میں جمعہ ختم کراں ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا پھر گیا نبی نال گلی گلی جیڑا پھر گیا نبی نال گلی گلی صدیق عمر عثمان و علی ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا یار پیارا جیدہ نا سن کمب دا کفر سی سارا سونا عمر بہادر رب دا ولی صدیق عمر عثمان و علی ایک شرم و حیا والا نسب العین عثمان پیارا ذوالنورین بیعت کیتی جس دی سونے علی صدیق عمر عثمان و علی ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان و علی سونا علی بہادر شیر خدا سونا علی بہادر شیر خدا سونا علی بہادر شیر خدا سونا لقب سی جس دا اسد اللہ سونا حق دا ولی نال شیر جلی صدیق عمر عثمان و علی اے سارے نبی دے پیارے نے اے سارے نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے جیڑا من دا نہیں اینا چارانو ہائے او جیڑا من دا او جیڑا من دا اسی نفی نہیں کر دے علی دی او جیڑا من دا نہیں اینا چارانو او جیڑا مقام ابو بکر دا مننے او شان علی دی من کے دوسرے دی نفی نہیں کر دے او جیڑا من دا نہیں اینا چارانو شالا پیٹ دا پھرے او شالا پیٹ دا پھرے او شالا پیٹ دا پھرے او گلی گلی صدیق عمر عثمان و علی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان و علی آخر دعوانا الحمدللہ